جی ویرو، بچے تے لے لے، اک واری تے ترو کڈھاتا۔ ویکھیا احمد۔ السلام علیکم۔ جی ارسلان بھائی، ماشاءاللہ نویں لے لئی جے۔ لو جی، سویر سویر دا سین، ابو نے روٹیاں بھور کے مرغیاں نوں پائیاں، بلو آندی سار اکٹھیاں کر کے ساریاں مونہہ چ پا کے لے گئی۔ اور روکی دی روٹی وی کھا گئی، ویکھو۔ ہیں؟ بڑی توں تیز آ۔ روکی نوں پہلے ایدھر بنھی دا سیگا جی، کل ایدھر بنھیا دوستو، تے ایہنے کی کیتا اپنا نا ایتھوں آہ جیہڑا پانی والا پیپ سی اک سائیڈ دبیا، اوہنوں پھڑ کے پٹدا سیگا، ایہنے اودھروں مٹی چوں کڈھ دتا، ایتھوں پر کے توڑن لگا سیگا۔ اس کر کے بھائی کل دے ابو کہندے نیں ایدھر بنھو، اک تے کچی جگہ تھوڑی ریلیکس خوش رہے گا، ہیں، تے دوسری گل ایتھے دھپ دیر تک رہندی اے۔ ہن چھاں وا نا، سورج گھمنا وا تے شام تک دھپ ایس سائیڈ تے رہنی، ایدھر ہن چھاں آ جانی اے۔ چلو رات ٹھنڈ ہوندی آ، دنے فیر وی سکون آ۔ ہن ایتھے بنھیا بڑا ماشاءاللہ ویکھو ریلیکس ہیگا، تے فیر وی جیہڑا نا جدوں سورج گھمے گا تے ایدھر دھپ رہے گی، جانور ایہدے نال بڑا فریش ہو جاندے ہیگے۔ نالے تے سامنے بنھن دا مقصد ایہہ آ، اک تے ایہدی ایکسرسائز ہوندی رہندی آ، دوسرا پبلک دا عادی ہوندا، ویکھ کے بندیاں نوں نا بولنا شروع ہو گیا ہن ایہہ۔ اوہ ددھ پایا، جیہڑا پینا پی لیا، تھلوں دی پایا کولے نوں مونہہ تے الٹا کے اوہ پرے ماریا۔ ہن تھلوں تھلوں چٹن لگا ہویا۔ بہت سمجھدار آ۔ ہن نکے نوں وی لگا پان، نکے نوں اوہنوں باہر بنھیا ہویا دھپے، آہ کیج چھڈی ہوئی اے، اوہنوں وی لگا پان۔ ایہنوں پایا سی تے ایہنے پھڑ کے الٹا دتا سارا۔ جیہڑا پینا سی پی لیا، باقی مونہہ دے نال اک سائیڈ توں چک کے ماریا پرے۔ لو جی، اج اسیں گئے سی ویٹرنری ہسپتال چک جھمرا، ٹھیک اے جی۔ تے اوتھوں اسیں جدوں ویکھیا نا بیگ ونڈے دا، اسیں کہیا کیوں نہ لے کے جائیے تے دیکھیے جی گورنمنٹ آف پاکستان نے کنے دتا۔ اچھا، تھلے پیسے لکھے وی ہوئے آ، 1617 روپے۔ 1470 روپے پلس GST 117، 147۔ این کری ذرا، آہو۔ 1617۔ 1417 دا بیگ آ تے 147 روپے گورنمنٹ the tax پا کے 1617 روپے دے وچ سانوں بیگ ملیا جی۔ جدوں میں آہ 20 کلو دیکھیا نا، پیکنگ ہے۔ جدوں میں آہ دیکھیا ڈیری راشن، ہاں، ہاں۔ میں کہیا پتا نہیں راشن ٹائپ فری دینا ایہنے۔ نہیں، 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 فری نہیں دینا، پیسے لئے آ بھائی۔ آہو، پیسے تے ایہناں نوں کھولو قاسم صاحب، ذرا ایہنوں کھول کے چیک کریے۔ ہاں جی، السلام علیکم دوستو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ جناب عالی، چک جھمرے ہسپتال گئے جی، تہانوں دسیا بیگ لے کے، ایہناں نوں کھول کے ویکھن لگے آں جی۔ تے باہروں تے قاسم نے بورا سنگھیا سی، سیرے دی سمیل آ رہی سی، کہندا امید بڑی اے کہ چیک کرو۔ کہ اچھا، 11 جنوری دی تاریخ آ، 90 دن کے اندر استعمال کریں، زبردست انمول ونڈا۔ تے سیرے دی سمیل آ رہی سیگی، امید آ کہ اچھا ای ہونا۔ اوداں دا ای جدوں ڈیری لے کے نا۔ بہت سوہنا۔ ہاں جی؟ بہت سوہنا۔ چنگا آ؟ بہت بہترین۔ واقعی؟ کیا بات ہے بھائی۔ دیکھیں پتا لگے گا، ونڈا بہت بہترین۔ قاسم صاحب، دیکھو کہ اوتھوں ای نہ لیاؤنا پیا کرے ہر مہینے، کہ بورا وا۔ نہیں، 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 بورا نہیں ہیگا۔ ہیں؟ ونڈا اے۔ بہترین ونڈا اے بہت۔ ہاں، سیرے والا ونڈا یار، جداں ڈیری لیک نہیں ہوندا، اوداں دا ای اے قاسم نا۔ اوہ کنے دا آ؟ اوہ 4000۔ تے بھاجی، ایہہ فیر 20 کلو 3200 دا پیندا وے۔ گورنمنٹ پاکستان زندہ باد آ یار۔ مریم نواز زندہ باد۔ مریم نواز زندہ باد آ، بڑے کم کرائی جا رہی اے یار۔ دس ہیں، ڈیری دے بڑے پروجیکٹ شروع کیتے ایہناں نے یار، بڑا بہترین ونڈا ہیگا۔ 20 کلو۔ خوشبو ہن آئی، ہتھ ماریا نا تے ہن آئی اے سیرے دی خوشبو۔ اوہ کہندا بھائی بکریاں والے بہت لے کے جاندے، جداں دا ہیگا بکریاں کھواندے بڑے شوق نال ہونے۔ اور سب توں وڈی گل اے کہ دوستو پیکنگ ایہدی ہیگی صرف 20 کلو دی پیکنگ آ۔ ایہہ فائدہ نا جیہڑا مرضی بکری۔ ہاں، ہن جیہنے کول 1617 روپے دا وا، ٹھیک اے، تے ایہہ 3200 روپے دا۔ ہن نہ ہن ساڈے ورگے کسے بندے کول ماڑے کول 3200، 3500 ہووے، نہ کوئی اکٹھا بن لیاوے، 20 کلو جیہنے اک دو بکریاں وی رکھنیاں، پیکنگ سکون نال 1600 دا بیگ لیا کے اپنا 4 دن کی ایہدے بکری دے نام نال تے کڈھ جانا ہیگا آ۔ بکری نے مہینہ کڈھ جانا۔ مہینہ کڈھ جانا ایہدے نال۔ کھلا ڈلا مہینہ۔ ڈیلی وی کلو پاوے تے 20 دن اوہدے لنگھ جانے ہیگے نے۔ کلو بکری نہیں کھاندی ہی ونڈا۔ چلو ویسے ایوریج ڈیلی کلو پاوے وی تے فیر وی اوہدا آسانی دے نال مہینہ لنگھ جانا ہیگا۔ چلو جی، اسیں گورنمنٹ آف پاکستان پنجاب نوں، سوری، اپریشیٹ کردے آں جناب، ویل ڈن، ویری گڈ ہو گیا جناب۔ ہن اسیں پاواں گے، ایہدا رزلٹ وی چیک کراں گے۔ صرف اسیں آوازاں سننیاں تے خراٹیاں دیاں۔ سانوں ایتھے بیٹھے نے خراٹے دی آواز آ رہی اے، ستی پئی اے۔ مہر صاحب، آ رہی آواز؟ ایہہ راتیں بھائی ستی پئی تے میں نا ایہنوں اوتھے نال ای کمرے چ ستا سیگا تے ایہہ ایدھرلی سائیڈ تے بنھی ہوئی سیگی مشین دی بیک سائیڈ، جیہڑا کلا لگا اوتھے۔ اینج ای راتیں بعد میں کہیا آوازاں گھوڑا کردا، گاں کردی، دیکھیا تے بھائی ایداں ای کتی سکون نال ستی پئی، کھا پی کے رج کے تے مست ہو کے تے خراٹے مارن لگی اے۔ تے اللہ دے حکم نال انشاءاللہ تعالیٰ ایہہ بچے دے گی۔ کتی لگ رہی پریگننٹ آ، مہینہ ہو گیا ایہنوں، 26 تاریخ نوں کرائی سی پہلی دفعہ تے 27 تاریخ نوں دوسری دفعہ ہوئی سیگی۔ تے باقی انشاءاللہ مہینہ ہو گیا ایہنوں، اج ہو گئی 30 تاریخ، 1 مہینہ تے 4 دن ہو گئے نیں ایہنوں۔ السلام علیکم۔ جی ارسلان بھائی، ماشاءاللہ نویں لے لئی جے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں بھئی، کیہڑی اے؟ ایہہ پرائیڈر ہونڈا۔ ایہہ ماہر بھائی ہونڈا پرائیڈر 100 سی سی۔ اچھا جی۔ ماشاءاللہ، چیک کرو، 30 کلومیٹر چلی ہلے۔ ایدھر میٹر دکھاؤ ذرا۔ مینوں لگدا لے کے ہی آ رہے او تسی۔ لائٹ فار، بالکل جناب، چیک کرو جناب عالی، راتیں آئی اے۔ چیک کراؤ ذرا، ایہہ 30 کلومیٹر چلی اے۔ ماشاءاللہ۔ تہانوں تے فنکشن چیک کرائیے، ساؤنڈ وکھاؤ ذرا۔ ساؤنڈ بڑا کمال۔ شور شرابہ ہے ہی نہیں، ریلیکس، کمفرٹیبل۔ ایہہ میں کہندا 125 توں ودھ دی شے، کی خیال اے؟ اوہ کمفرٹیبل بڑی اے یار، ایہدے شاک شوک بڑے۔ ایہہ نا لانگ روٹ دے واسطے بڑی زبردست آ، تہانوں تھکاوٹ نہیں دیندی۔ جیہڑا 125 اے نا، اوہدا ششکا وا، بھاویں تہانوں پسند آ، لیکن میں سدھی گل کرنی۔ میں کہیا چیک۔ اوہدا ششکا بہتا وا، لیکن لانگ روٹ واسطے نہیں اوہ بیسٹ۔ لو جی ماہر صاحب، چیک کرو ماشاءاللہ، ٹھیک اے جی، ریڈ کلر دے وچ بالکل برانڈ نیو جناب، اپلائیڈ فار، نمبر وی نہیں جھلنے لگا۔ مارو ہاں ذرا ریس، تھوڑا جیہا ساؤنڈ چیک کروائیے تہانوں ذرا۔ ہیں، شور شرابہ ہے نہیں۔ سلنسر وی الومینیم والا لگ گیا، 125 والا۔ ماہر صاحب، مزہ آ رہیا ہے؟ کنے چ پے گئی ارسلان؟ ایہہ ماشاءاللہ جی 2,09,000 دے وچ، 2,09,000 دے وچ پے گئی۔ 10,000 ہی کر لو۔ 10,000 ہی کر لو۔ اوہ بھلا کداں؟ 1000 مٹھائی دا کر لو۔ ہاں، جلیبیاں جلوبیاں۔ جلیبیاں کر لو، ٹھیک اے جی۔ 2,09,000 دے وچ ماشاءاللہ جی اپلائیڈ فار نکلی اے جی، ریڈ کلر دے وچ۔ کیا بات اے، کمال ہی۔ بریک نپی پچھلی ذرا۔ کیا بات اے بھئی، بتی وی جا رہی، ماشاءاللہ نظارے آ گئے۔ لو جی، ایہہ ہن بہت بہت مبارک ہووے میرے صاحب تہانوں۔ اللہ پاک تہاڈے نصیباں کرے۔ نالے دعا کریو اللہ سانوں وی دیوے۔ آہ وی تہاڈی بھائی۔ ایہہ وی ساڈی اے، دعا کریو اللہ اک ہور دے دیوے۔ جوڑی جوڑی اکٹھی کر۔ ہاں، ایہہ بھائی جی ابراہیم بھائی نے ماشاءاللہ جناب موٹر سائیکل لئی اے، ٹھیک اے، نویں۔ ایہہ ہن اپنا یونیورسٹی جاندے نیں۔ اگے ایہناں کول ڈریم سیگی تے ایہناں نے کہیا جی پرائیڈر لینے آں۔ تے ایہناں نوں پچھدے آں ماڑی جیہی معلومات ذرا، سانوں تے سواد ہونڈا ہی کردا، میں تے گیڑا وی لا کے آیا۔ ابراہیم بھائی، تہانوں کیوں ایڈی پسند آئی یار؟ کمفرٹیبل آ، کی وجہ آ ایہنوں پسند کرن دا؟ اس کی ایکسلریشن ہے نا، وہ زیادہ ہے۔ ہاں۔ دوسرا، اس کا جو کمفرٹ لیول ہے نا، وہ ہونڈا 125 سے کافی زیادہ ہیگا، اوہ کوئی شک نہیں ایہدے وچ۔ شور شرابہ وی نہیں ہیگا۔ ویلیو ٹو منی موٹر سائیکل ہے۔ ہاں۔ 2,10,000 میں اور اس سے اچھی موٹر سائیکل نہیں۔ موٹر سائیکل نہیں ہے، بالکل صحیح گل اے۔ ہن تے چائنا دیاں اینیاں مہنگیاں نیں۔ اور سب توں وڈی گل ایہدی ایوریج میں 50 پلس ہی اے نا۔ 55 تک دے دیتی ہے۔ 55 تک ایوریج کر دیندی اے کہ 125 اینی ایوریج وی نہیں کردا۔ ماشاءاللہ جی، زبردست اے جی۔ ماہر صاحب، گیڑا لا کے آؤ ذرا۔ اوہ کی ناں؟ ماہر ہوناں کول پہلے پرائیڈر ہیگی سی، جے پرائیڈر ہی چلاندے نیں تے۔ ساڈے کول وی منٹھار ٹائم ہے نا ایس نال۔ تہاڈے کول اولڈ ماڈل آ کنا؟ اوہ بھائی 2016، انجن اونجن والوں اسی اوکے رکھی دا۔ اوہ مطلب اولڈ ماڈل ہی اے نا، شیپ چینج ہو گئی نا۔ ٹیپاں تے ٹاکیاں ہی لگیاں۔ ہاں، اوہ تاں کوئی گل نہیں ہیگی، ماشاءاللہ زبردست اے جی، اللہ دے نصیباں ہی کرے۔ تے کمنٹ کر کے دسیو کیہڑا کیہڑا دوست شوقین اے جیہڑا جناب پرائیڈر دا۔ ماہر صاحب انتظار چ کھڑے اودوں دے۔ ٹائم بابا لاتا، لے پرا لا گیا۔ نہیں، اوہنوں میں کہیا گرم گرم لے کے آئیں بھائی، جلیبیاں گرما گرم ہی آ۔ لو جی، ماشاءاللہ سوہنا لگ رہیا منڈا۔ گرما گرم کڈھا کے لیایا، اوتھے کول کھلو کے اکھاں دے سامنے، کوئی دھوکا فریب؟ نہ، نہ، دھوکے فریب توں بغیر۔ بس ٹھیک اے۔ آؤ جی، تسی منہ مٹھا کرو۔ آ لو۔ فوجی بھجیا ہی آیا۔ فوجی منہ مٹھا کرن آ رہیا۔ آ لے۔ 18 ارب۔ نہیں کہندا فوجی نے۔ او بھائی، اوہ آپ ہی کھا رہیا نال۔ Tyre heavy duty. فوجی، کی گل اے؟ اوکے کرو۔ لو جی، ماشاءاللہ، ماہر صاحب، کیسا تجربہ رہ گیا بغیر گھڑیالے توں چلا کے، ہیں؟ زبردست۔ مزہ آیا؟ ویسے ہے کم خطرناک ہی اے۔ ایہو جیہے گھوڑے لبھنے دس میرے کول؟ نہیں، ایہنے اللہ دا بندہ تینوں کجھ وی نہیں سی کہنا ہیگا۔ اوہ چک مارن آئے، کہندا پرے چل جا مولوی توں۔ کہندا توں آنا تے مینوں تنگ کردے، ہیں؟ توں بڑا پتہ نا۔ توں کتے حویلی چھڈ دے نا، بندیاں نے میری جان چھڈ۔ ہاں، اوہ کہندا ماہر صاحب تسی چل جاوو تے فیر ایہناں نے مینوں تنگ نہیں کرن لگے ہیگے۔ تن دیہاڑے کڈھ۔ لو جی، اسی کہیا جی، ابراہیم نے سانوں موٹر سائیکل جھوٹا دتا، اسی روزانہ گھوڑے جھوٹے دئی دے۔ ابراہیم، ڈر لتھ گیا کہ نہیں ہن؟ بالکل، بالکل۔ مزہ آندا نا ہن؟ ہن ابراہیم انجوائے کرنا شروع کر لیا جی۔ خوف، ٹینشن، سٹریس جیہڑا نکل گیا بھائی۔ لو جی، اللہ رکھے خیر۔ نکل گئے نیں۔ آہو۔ دوویں نکل گئے۔ خوف نکل گیا۔ آندا تے اک کیمرے سامنے ہوندا۔ کیمرے سامنے آندا، ایہہ وی گل صحیح اے۔ یہ بات آپ نے بالکل ٹھیک کہی۔ ایہہ کیمرے سامنے آن پہلے شرماندا سیگا۔ کوئی نہیں، میں تہانوں کی کہیا سیگا، ہفتہ بعد ماسک وی لاہ دینا۔ ماہر صاحب، ایدھر دیکھو ذرا، میں کی کہیا، ایدھر، ایدھر، پچھے، ایدھر اے بھاجی، ہیلو، میں کی کہیا سی؟ میں کہیا کوئی نہیں، اک ہفتہ بعد دیکھیں ایہنے ماسک وی لاہ دینا۔ ہولی ہولی بندے چ کانفیڈنس آ جاندا، بندے دا جھاکا لتھ جاندا ہیگا۔ اوہدے کول بندہ پچھ وی لیندا۔ چلو جی، کرو ٹائٹ جی۔ ماناں والی سیٹ اے نا، بڑی دوستو کمفرٹیبل۔ اونج تے گھوڑے تے بہہ کے ایہدی ہڈی اے نا، ایہہ کھبدی اے، پر سیٹ نال بندہ بڑا کمفرٹیبل رہندا ہیگا۔ لو جی، چلے سی سمندری تھوڑا سرپرائز لین لئی تے اسی کہیا ایس کر کے جیہڑا اپنا نا گڈی دا پہلے آئل چینج کرا لئیے۔ جدن دی گڈی لئی اے، ایہدا آئل نئیں چینج کرایا۔ اوہناں نے کہیا سی پہلے ہی کروایا سیگا تے ہن اسی لگے آں جناب ایہدا آئل چینج کران۔ تے آئل چینج کرا کے اللہ خیر کے نکلدے آں، فیر اگے تہانوں سرپرائز دکھانے آں فیر۔ لو جی، ککس ہی بہتر ہے۔ جنہاں کول لئی، اوہناں نوں فون کر کے پچھیا کیہڑا پائیے آئل، اوہناں نے کہیا ککس آئل اسی انج پہلے پانے آں۔ اسی کہیا ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ چیک کرو، پرے ہو وی منڈیا۔ ایہہ ککس 3 لیٹر تے اوہ ہاف لیٹر، 3.5 لیٹر آئل۔ آہ وی پھڑیے ذرا جی۔ لو جی ندیم بھائی، آہ وی پھڑو ذرا۔ لو جی، 3.5 لیٹر آئل جیہڑا ایہہ چ پورا آ گیا۔ سکھ نال فون وی آ گیا کسے دا۔ کیا بات اے، گولڈن جانا تے کالا بن کے نکلنا، ایہدا ایہی کمال آ نا۔ کیا بات اے، ایہہ گڈی دی خوراک آ بھائی، ایہدے نال ہی گڈی نے فٹ چلنا۔ جدوں آئل نئیں ہیگا تاں گڈی ختم آ۔ لو جی ویرو، ٹائم ہو گیا جی رات دے 8 وج گئے نیں تے سنسان سڑکاں تے گھم رہے نیں۔ نکلدے نکلدے اج بڑا لیٹ ہو گیا یار۔ اور رستے تے پتہ نئیں لوکیشن وی لائی ہوئی آ، ہلے وی سانوں 20-25 منٹ لگ جانے پہنچدے تے انشاءاللہ تعالیٰ کل دے ولاگ دے وچ تہانوں سرپرائز۔ اک فون والے وی ساہ نئیں لین دیندے۔ کٹن دا مقصد ہی ساڈی عوام نوں سمجھ نئیں آندا۔ ہن میں فون کٹیا نا، ویکھیو اگلے سیکنڈ ایہنے فیر ملا دینا۔ چلو اللہ خیر کرے۔ دیکھو جی پہنچنے آلے آں اسی، کتھے کو آ گئے، نیڑے لگ گئے۔ اللہ خیر کرے۔ رہ گیا 8 سے 9 کلومیٹر۔ بڑا سفر پٹ گئے۔ کنا جی؟ 70 کلومیٹر کرے آں اسی ایس ٹائم۔ میٹر لایا ہویا گڈی دا۔ اوہ کھڑی جی اپنی لاری تے او بھراوا سانوں چنگے طریقے نال پیک پوک کر کے دئیں۔ کیوں رانا احمد، سنا فیر، ہیں؟ ہنیرا واہوا ہو گیا، 9:15 ہو گئے۔ سانوں کردیاں کراؤندیاں نا ایہہ وکھاؤنا تہانوں جانور اسی اگلی ویڈیو دے وچ جا کے، کیونکہ ہن ہنیرے تے نظر ہی نئیں آؤنا ہیگا۔ کدھر گیا؟ اودھر آ، اودھر۔ ایہہ جی ہاشم بھلر صاحب جناب عالی، ایہہ اپنے ولاگ شلاگ ویکھدے آ۔ کدی سوچیا سی تہاڈے کول پہنچاں گے؟ نئیں جی، پہلی واری سوچیا۔ دسیا نا وی اسیں سمندری، میں کہیا یار شاید ایتھے آؤن نہ آؤن۔ تسیں آکھیا جی فیصل آباد پہنچانی۔ ہاں۔ میں کہیا ایہہ کم بڑا اوکھا۔ بھائی، ایہہ جدوں تسیں کہیا نا وی میں آواں گا۔ اچھا، کنے سال ہو گئے ویڈیو ویکھدیاں نوں؟ میں گھٹ توں گھٹ 6-7 سال۔ ایہہ میٹرک والی گل کری۔ ہیں؟ میٹرک والی گل جیہڑی سی۔ میٹرک چ میں ٹیوشن پڑھدا ہوندا سی، اودوں دیاں ویہنا واں۔ ہن کہندا میں جتنی وی کر لئیے بھائی، تہاڈیاں ویڈیو ویکھدا ویکھدا۔ یعنی ایہہ بندہ ساڈے نال اودوں دا جڑیا۔ بھائی دا میرے کول پہلے وی نمبر ہیگا سیگا سیو۔ اوہ جیہڑے 3-4 سال پرانے نمبر سی نا، اوہ میرے کول موبائل جدوں چینج کیتا، سارے گواچ گئے۔ تے اوہ ایس کر کے میرے کول مس ہو گیا۔ جدوں چیٹنگ ویکھی اے، میں تاں پہلے دیکھیا، میں کہیا نئیں، بندے نمبر تے پہلے آلریڈی سیو ہیگا، چلیے۔ تاں ہی اسیں بے فکر ہو گئے، ہنیرے ہوئے وی آ گئے، نئیں تے اسیں کوشش کری سی کہ جے ادھ رات ہوئے نا، نہ ہی جائیے۔ ڈرے بہت جی۔ اوہ ڈرے دے حالات ہی نئیں بھراوا، انج دے کی کریے دس۔ اج جدوں دے کچے دے ڈاکوآں دے رولے بنے، یقین کر، کتے شہروں باہر جان نوں وی دل نئیں کردا۔ نئیں، اسیں کچے دے ڈاکو والے نئیں گے، اسیں اپنا کچا وکھرا بنایا، ویکھ لو۔ ایہہ پکے دے ڈاکو آ۔ آ جا جی، ایہنوں لدیے، اللہ خیر کرے۔ تے پنجرا وی وچ کل دا پیا وا، ایہہ نئیں ویکھیا کہ ایہنے کھولنا کدھروں آ، ایہدا لاک پاسورڈ۔ لو، مندر والا پنجرا وی الٹا کر کے رکھیا کل دا۔ بس اوہناں نے رکھیا نا، پہلے پنجرا سدھا کریے تے فیر رکھدے آں ایہنوں ذرا۔ کی ٹائم ہو گیا تے؟ ہور کتے وی نئیں۔ 9 وج کے 21 منٹ ہو گئے۔ چلیے بس، اللہ خیر کرے۔ اوکے ہاشم بھائی، فیر اللہ دے حوالے جناب عالی، ہیں۔ ہن ویکھیو ولاگ تے کریو لائک، شیئر، سبسکرائب تے پہلے کیتا ہویا۔ چل آؤ چلیے جی۔ ہیں؟ آہو۔ لو جی، ماشاءاللہ ایہناں نے گھر بنایا، دن آؤندے تے تہانوں دکھاؤندے۔ ایہناں نے اتفاق وی برکت والا، اکو ڈیزائن، اتفاق وی برکت والا۔ اج کل ٹک ٹاک تے بڑیاں جیہڑیاں ویڈیو چڑھدیاں، اوہ پٹھاناں نے گھر چار اکو جیہے بنائے۔ ماشاءاللہ تہانوں دن ٹائم دکھانے، بہرحال بڑا مزہ آیا۔ اللہ دے حوالے جناب، ٹھیک اے، خیر نال پہنچیے۔ ہالے اسیں اوہ ملتانوں بچے آندے، اوہ لے کے 11-12 وجے فیر گھر پہنچنا۔ تسیں آرام نال نیند پوری کرو، اللہ دے حوالے۔ چل وی چودھری۔ لو جی ویرو، بچے تے لے لئے، اک واری تے تروہ کڈھاتا۔ ویکھیا احمد، ایہنوں میں بھج گیا۔ آہ ٹوکری دے وچ بچے سیگے تے اوہ بھائی جی اپنا کتی چڑھ کے اوہناں اتے بیٹھی ہوئی۔ میں کہیا لے وی اللہ دے آسرے ای اے، کیوں گیا لگدا اک ادھا۔ ہن جیہڑے چار نکلے آ نا، تے ایہناں نوں میں دتا کڈھ۔ میں کہیا جی تسیں پھرو ایتھے، اپنا علیحدہ موج مارو، ددھ شدھ پیو۔ ایہناں نوں میں چھڈ دتے تے باقی جیہڑے جا کے چھڈدے آں، کیونکہ ٹوکری پھٹی ہوئی سیگی۔ میں فیر ایسے طرح نہ ہووے کہ نکل جان۔ ہن بچے اک ڈگی دے وچ، تہانوں پتہ سپیس کافی اے، اوہ کتے کھبے سجے ہو ہی جان گے۔ لو جی، اوہ لگے چنگن، فیر جا کے اوہ دوسریاں نوں وی چھڈدے آں۔ فیر نکلیے امن، فیر لائیے ڈگی، چھڈ فیر۔ بڑا فائدہ ایہدے وچ تاراں نئیں اے۔ ہاں، چھڈ دے، پرے ہو جا۔ تاراں ہیگیاں، تاراں تھلے نیں۔ کی ٹائم ہو گیا بھلا؟ 12 وج گئے۔ 12 وج گئے۔ رات دے 12 وج گئے، اللہ دے حکم نال ہن چلے آں دوستو۔ لو جی، ایہہ سرپرائز اسیں ہن تہانوں کل وکھاواں گے، کیونکہ رات دا 1 وج گیا، ایس ٹائم تہانوں وکھا نہیں سکدے۔ کھول لیا پنجرا امن کہ نہیں؟ پنجرا تے کھول لیا، سمندر پھسی۔ دھیان نال، دھیان نال، دھیان نال، ذرا ہتھ نہ پھڑا لویں کتے۔ تے اوہنوں لگے، اللہ رکھے خیر۔ ہن اسیں اپنا باہر کڈھن تے باقی ایہنوں کڈھن توں بعد فیر گلٹیر بچے جیہڑے اوہ وی کڈھدے ہاں۔ لائٹ چلاواں ذرا؟ میں کہی نا میں لائٹ چلاواں تے احمد صاحب ہن ایہنوں پرے وی لے گئے نیں۔ واہ بھئی واہ، تیرے کیا بات ہے، تیرے کیا کارنامے آ جناب عالی۔ پنجرا کل آیا سیگا واپس، اودھر بہاولپور بھیجیا سیگا، سٹیلا دے وچ بھیج کے، تے اوسے طرح ہی منڈے لے کے آئے گڈی دے وچ، تے بس ہونی ایتھے تے الٹا ہی کر کے رکھیا سی، تے اسیں وی فیر الٹے دے وچ ہی، میں کہیا چلو آن دیو ذرا اوہنوں۔ اک نوں پہلے کر لئیے کور، جیہڑی چیز مین آ، تے باقی جیہڑے بچے تے فیر گلٹیر مادی ایہنوں بعد چ کڈھدے آں۔ رات دا دوستو 1 وج گیا جے۔ ہاں، چیک کرو ذرا، فل فل سگرٹاں والا دھواں نکل رہیا۔ ٹھنڈ بڑی ہو گئی آ، دنے اینی محسوس نہیں ہوندی جنی ایس ٹائم ٹھنڈ لگ رہی اے۔ لو جی ویرو، بچے ہن چھڈ دتے نیں تے ماں دا ددھ پی رہے آ، ٹھیک اے۔ نیکسٹ ملاں گے کل دن ٹائم۔ کل دن ٹائم دے ولاگ دے وچ تہانوں شغل میلہ وکھاواں گے تے دعاواں چ یاد رکھو۔ لیٹ کافی ہو گیا جناب۔ ملاں گے نیکسٹ ولاگ تے، کل انشاءاللہ ولاگ اپلوڈ ہوئے گا۔ فیر لائک، فالو، سبسکرائب کر دیو مزید اپڈیٹس واسطے۔ فیر اپنے ویر ارسلان نوں اجازت دیو۔ اللہ حافظ۔